مخیلو خلیفہ جوڑوں پیدا ایک وسط د خلافت ورک استعداد د خلافت ورک پس رہنا ملائکہ تویچی اسجدوا لآدم. دا غورت ترتیب ہے. چاچیوری اغیب بے وہم کے مبتلا دی اغیب واقع دا سجدے مخکرہ ولی مخکرہ اغیب صورت حجر کے معلومین شد آدم علیہ السلام نے پیدائش نمخ کی اللہ ملائکہ تیلو چیزیں پیدا قوم نو سجدہ بکوائے مخ کی دامر شعر فَإِذَا سَوَيْتُ يُقَمْ دِرْشَاتُ دَ حِجَرْ وَنَفَخْتُ فِيهِ مِنْ رُوحِي فَقْعُوا لَهُ سَاجِدِينَ. کلچی برابر کم صاحب فواشم بیا پسیدہ فریوزین دے خلا پیدا کرے نو اور حالداری چدائے دو سے صورت سواد کے دو آیت کی خدائی جواب دار دیتا تعلیق ہوئے تعلیق امر معلق کلچی جوڑے کم دا سے حکم نو سیدہ بکوائے دیکھو نہیں ویلی چی شاہ ہو سیدہ ہو کے دا بکھنیشت شامر تنجیزی کڑے مخی داغل پیدائش نہ ہو کیم نہ ہو نو ترتیب اصل کی دارے چٹک دا امر معلق داغل پیدائش نمخ کے کرو پیدائے کم نو سیدہ بکوائے او کل چی پیدائے کا اگر ترتیب یا پری صورت کے پیدائے کا خلیفہ کا وعلم تعلیم اور کا نو یسقلنا للملائکۃ ملائکہ تبع اسجد قلنا کی چون کی اس کو تعظیم مقام دے دے انعامات مقام دے گا ذکر تقال ربک نہ رہے قلنا ہے للملائکتی کی ظاہر دار شطول ملائک مراد دی اور دلیل آئے چرس براشی کلہم مجمعون سورہ حجر کی ٹول یو دے دلیل تخصیص دپارہ دلیل نشتے جباز خلق ہوئی مراد دا ملائک نہ ملائکت الارض دی دزمکی نہ اخبر دی اصح دار چو واقع برشے اسجدوا لآدم اللہ حکم کرے د سجدے اسجد امرو سجدہ اوکے مادر سجدے قرآن کریم کے سلوس پہ تکرت راجی یو مسجد دے رائنا علاوہ اسی مادر سجدے سجدہ پر لغت کس دے مدن لغت کے ہوتے سین جیم و دال لغت والدائے دو معنی لکھی یو سلمانہ سجدسی سرخ کا تکول کا انحناء چورتے پائے مانا بانے رکوع سیدھے سے یہ سجدسی سرخ کا تکول اور دویا مانا ہم پلوغت کے رچے سجدہ سے تو الانقیاد حکم منل تعبیداری کا منقاد سے کسرخ کا تکے ہوتا نہیں دباس لغت کی راضی پر اصطلاح کی سجدہ سے عام اصطلاح سے عرف عام وضع الجبہۃ علی الارض تندے پزمہ کمانے کے اگر مقابل در رکوع صرف سرف کا تکولی اور سجدہ تندے پزمہ کا کے لیے
بیا بڑے کی اور شرعی سجدہ سجدہ شرعی سے تو یہ سجدہ عبادت شریعت پیمان امر کی اور نہیں کئی شرعی و تو ذکر چلا پارے کوئے غیر اللہ علیہ مکوئے اگئی تو سجدہ عبادت ہوں گئی اور سجدہ شرعی مت ہے اگر یہ عام دا اگر بنا پنیت عقیدہ بانے بنا برابر خبر ہے کہ سرخ کا تکولی اور کہ سر بزمکوانی کی خودلی کچھ عقیدے دئی جاغم معبود دے اقدار دے بند گئے ذکر چی وہ اقدار دے غیردان پدی عقیدہ وانی کا سرخ کا تکی اور کہ سر بزمکا کی کچھ اللہ تی نو دیتا توحید ہوئی اور چھ غیر اللہ تی نو دیتا شرک ہوئی قرآن کریم کے اندر مختلف مصداقات کی یو سجدے ذکر زمانے سجدہ آدم اور ذری تفصیل سبیا راجی دویم سجدہ کل ذکر شی مراد کے منز دے ذکر دے جز مراد کے کل وهم یسجدون سی منزون کئی دریم سجدہ ذکر شی یو رکعت کے مراد ذکر رکعت پورا کی بسی زبان فیدا سجدوا فلیکونوا من ورائکم سورہ نساء کے برائی اوصل دعایت کی سجدوں کی معنی رکعت کی صلاۃ خوف کی دارنگی سجدہ تلاوت راجی کم آیتوں کی تلاوت سجدہ راجی اور مختلف آیتوں نے دانگی سجدہ کل تسخیر تو تابع کول وللہ یسجد ما فی السماوات و ما فی الارض مسخر جی خاص نال حکم تابع ہے ابھی تماند انقیاد ہم ہوئی اغمانہ لغوی تا اشارہ شد بل سجدہ یوم القیامہ دا قیامت کے سجدہ کول وَيُدْعَوْنَ إِلَى السُّجُودِ فَلَا يَسْتَطِيعُونَ قیامت کے بم سجدے تروب للشین وصفن لرین مشرک بھی منافق بھی کا دارنگی سجدہ کل انقیاد توئی خیوخ صرف انقیاد و مختیر سے یو انقیاد بے سرد توازن سرد انحنان مرکب شیر اولی صورت کرائی وَادْخُلُوا الْبَابَ سُجَّدًا دروازی تو سجدہ کو ان کی ورنہ نو گئے نو سجدہ دیکھ دو سجدی منقادین دا عقیدہ ساتے دا نیتو کئی شکم ود اللہ دا حکم تابداری کو اور سرون وقتا کہیں ذکال تک انحنا ضرور مراد منحنین مرادی منقادین قبل ایک ہی سجدہ آدم علیہ السلام اور بیا سجدہ یوسف علیہ السلام دری دوار بیا سا مقصد دے چاہیے چھ سجدہ عبادت مراد نہ پائے کوئی اشکال ہے چھ سجدہ عبادت کو غیر اللہ حرام ہے تو ہر دین کی دان ناروا ہے نہ اللہ کو امر نہ کی فحشا بان فحشا کو شرک توئی کا ان اللہ لا یامر بالفحشاء نہ پائے بانی بعض مفسرین توجیہ کریا یو توجیہ دار چل آدم کلام پمانہ دے الہ ہے ملائکہ تویلی سو سجدہ اللہ تو کہ پسنگے ہو کہ مستقبلین الہ آدم چھ آدم تم مخکڑی دے بستا سو قبلی لام پمانہ دے الہ دویم توجیہ بڑے کدار سجدہ عبادت کو کہ ولی لآدم
دوجی د پیدائش د آدم نا آدم علیہ السلام سے اللہ پیدا کو ذریعے پر شکریہ کی تاسو اللہ سے سجدہ ہو کے بعض تفسیروں دا قول ورکڑے تفسیر قرطبی وغیرہ لیکن بعید دے دغ صحیح توجیہ کی بو سجدہ یوسف علیہ السلام کے کہ سجدہ اللہ تو دی اوپر خرو لہو اور لام التا پمانا دا الہ یا لام پمانا اجبیہ سر دے داغت ملاقات دا وجی اور دے تو ہی تکلف دویم خوددار چی سجدہ عبادت نہ دستشی دا بعض خلق تعبیر کی سجدہ تعظیم دا راز تعظیم سے دا مہم لفظ دے اگر سے بعض استعمال کرے غیر اللہ تو سجدہ تعظیم نہ ولید اللہ تو جکم سجدہ کی دا بے تعظیم ہے سر کون سا تعظیم تعظیم ہے عبادت تو ہی کا حدیث کے لیے دیستے ویلی اکرام ویلی اکرام کو ہے دا نبی ہو دا غیر اللہ تعظیم نہیں ویلی حدیث گرائی او خراغ نبی صلی اللہ علیہ وسلم تے سرخ کا تک بعد مرگل یا نبی اللہ مونگا حقدار ہوں چی تا تو سرخ کا تک ہوں تا تو سیدھے کو اگر فرمائے سے نا سجدہ رب تک آئے اور بدو ربکم واکرموا اخاکم بندگی رب لکوائے زخصا سرورم زما اکرام کوائے عظمو نہیں ویلے عظمو اکرمو ویلے نو سید آرہ شریف تا سجدہ اکرام ہو ادویم نم دا یسر سجدہ التحیہ داول مخکنو خلقو چکلب السلامی کولا جو مشر ملاقات دا ولار سلامی بے کولا نداغ السلام اور اکرام بے اداکو بسجدہ اس کا آیت سجدۃ التحیہ سجدۃ الاکرام ہر سجدہ عبادت نو دائمیت نو چلا زمنا سا معبود دے سجدے حقدار دے واقدار دے متصرف دینا دا با مخ کی ادیانو کی موا مخ کی دینونو کی رائے جائز ہوا بولے دا سلام یو طریقہ رکھا اور زمون دین کی دا منسوخ دا عام مفسرین سورت اعراف کی لکھی دا زمون قومت کی منسوخ دا اگر عبادت میں صرف سلامی دا پسرخ کا تکول سرا نو دا منسوخ دزمون پا ملت کی رانی دی جائز اولی دلیل دار یو خدا حدیث ہوں گے بل حدیث دام راجی صحابی یا رسول اللہ ز فارس ستلم اما اولی دا چی اسجدون علی مرزبان اللہم اغا خلق پل مشر تا سجدے کئی مرزبان ای پل ملک توی چیروین توی نمائل چیر مونگا خفل نبی تا سجدہ کو گئی اس مقصد دا صحابہ اکرام دے ذکائی بندگی دا غیر اللہ نہیں کرے نو نبی صلی اللہ علیہ وسلم آمانا کر یہ لو کنت آمر ان یسجد احد لاحد لامرت المرأة ان تسجد لزوجها کدا اجازت میں کولے امر فمان اجازت کہ اوتن نے بلتا سجدہ کئی عزت کے لیے ہوتا سرخ کا تقی و سلامے کے لیے ہوتا سرخ کا تقی نو مابت زنانوں تیلو چخپل خاون تدا سکا فاہم منع دے
چاراشی او سرخ کا تکیو کله په خو باندې پوری سرم بګه ښکته شي دا منه ده نو دا منسوخ شو زموږ په ملت کې او مخکې فارس والم کوله چې غیر دین خلقو نور ادیانو کې وا دین د یوسف علیہ السلام کې موا آدم علیہ السلام تم دغه سجده شه دیو جنا صح دارا عام مفسرین لکھی مدارک خازن ابن کثیر محدثین لکلی مرقاز مولا لقاری ابن ماس نے روایت سے جکانا سجودہم لہو انحنان تاخرون لزقن آدم علیہ السلام تشی سجدہ شیدہ دا سو سرخ کا تکولو دا اکرام و دا سلامہ پتور عبادت نو مراد سر کی خودل پزمکنو مراد بس دغه راجح قول لے دلتا او دام بیا زمگا امت کے منسوخ دے ولی حدیث کی راضی مشکات حدیث راوڑی صحابی ذکر کیا رسول اللہ مونږ چې یو بل سره مخامخ شو عین حنی بازنا لبازن یو بل ته سرخ کته کو دغه خلکو کې زوړ عادت وکنا اوس هم بازو کې شته سلام کوي او مشرتا یو کیرتن سر بخته کیه انګریزانو کې ملا طریقې شته نورم کې ایزه کا تاسو کو سر بخته کو هغه تو فرمای الله زما دین کی دانش ہے نو کله چې ویل مونږه ملائکه تام سجدو کې آدم علیہ السلام ته بسرخ کا تکولو ایمان بالحنا صرف دایل ورشه سلام وکي سلام صلی سره سرم کته کې دا دو قسم خلق یو صرف سرخ کته گئی دا د فارس وغیرہ طریقہ وا اوسم د انګریزانو طریقہ یو دای چې سلام کوي السلام علیکم ور سره سرخ کته کوي دا مخکانو ادیانو کی طریقہ وا ولې حدیث کې شته کنه چې السلام علیکم د تحیید طریقہ الله آدم علیہ السلام ته خوله نو هغه ور سره ده لیکن سرم ور سره کا تکوای واقعی داغه اکرام او داغه عزت دائم ملائکه باندې لازم کو چار کله سجده پر اس طریقو شنو معلوم ہے مکرم وي بے معزز وي فسجدوا دته امتثال امر ای بالکل سجدہ وکړه او یو تن دوانه نه کړي بلکې سورہ حجر کې کلهم اجمعون ټول وکړي دا نو سوال الله تعالی چې جدا جدا کړي نه اجمعون په یو ځای کړي ملائکه الله حکم منی الا ابلیس ابلیس استثناء سجدو دے ضمیر ندا استثناء سجداؤ کا ملائکو مگر ابلیس استثناء متصل چی کا دائے مانا پا مگر سر راجی مگر ابلیس کا نو سمانا استثناء لکی اخراج دیو شے دیو جماعت دا حکم نہ دے ابلیس اغیر دا جماعت دا ملائکو دا حکم نویس تو سمانا پدے مانا چو سجدہ و نکڑکا صرف داو چو سجدہ و نکڑا معلوم شاہ ابلیس اولنے شیطان لعب شیاطینو
داغن سره ابلیس مانو سیم بکیوا چربلس نو میده توي چاولی دزنوم حارسو چاولی نوم عزازیلو ولیکن بس قرآن چکم نمیلے ظاہر دار اگر کئی نور سے صفات بھی کر الا ابلیس او کله چې استثناء منقطع راځي کنه نو الا پمانه لاکن نو لیکن ابلیس لم یسجد لیکن ابلیس سجدہ نہ کړ. اور سوال بڑے کردار مشہور ابلیس تعمر رسیجے شعر ہو کنا دپائے وہ بنا ہدایت سے استثناء متصل کا منقطع وہ تو آیا پا امر کی شک مکوائے امر رسیجے ابلیس تشعر بلا شک ولی دلیل پدارے سے صورت اعراف کی راضی ادر دول ساعت کی کل چوی فرمایا لم یکن من الساجدین ابلیس د ساجدین نو ولی نو قال ما منعک الا تسجد اذ امرتک اللہ فرمائی ما تا امر کڑے ما تا امر کڑے ولی نه کولسی دا خو په معنی چې امر وته شی او هغه د امر خلاف کړي ارګله چې امر وته شو دا استثناء متصل بسنګ کی اقواله کی چې ابلیس دا د ملائکه د جنس نشي ملائک دی ډیرشي نو ابلیسم پکې یو فرد د ملائکو مدائل جماعت کی پری طریقہ داخل شو نو امر ورته شو پائے کہ ضمنن نو الا ابلیس سره دا استثناء متصل او خدا بنا لیا پدې چې ابلیس د ملائکو د جنس نه دی دغه اختلاف د مخ کې اهل علم بعض دغه طرف تسلیل کړي دي چاو او دا سوالونو جوابونه کړي چې قرآن کې ویلي کا دیسو کان من الجن سورہ کہف کې راځي ناوی کان ماندار چې سوارا وہ دا ملائکو نا خو لیکن جنی شو چا جواب کړي چې جن دام یو قبیله دا یو قوم دی په ملائکو کې دے ذکر ملائکو کی داخل دا اقوال دا بائے صحابوں نے نقل لی لیکن رجد آغا اقوال آغا کعب الاحبار تدا کعب الاحبار اب کل اسرائیلی روایت ذکر کل نو بائے صحابوں با آغا نقل کول اور کعب الاحبار اگرچہ مسلمان شو خالب لیکن چونکہ اسرائیلی روایت نقل کو لاخ اکثر دروغ کا بخاری نقل کی کنہ نبی علیہ الکذب ابن کثیر میں پاغوان عزمی خور دروغ دے قول تا اعتبار نشتا بلکہ دا حسن بصرینا ابن کثیر اور نور نقل کرے اور دارنگ در منصور کی نقل کرے قاتل اللہ اقواما یزعمون ان ابلیس کان من الملائکہ تبادی کہ اللہ خلق سے دا زعم کئی کہ ابلیس دا ملائکہ نہ اللہ خوی سے جن نہ ہوگا اور داغی جوابوں نے فائدہ نہ اور کئی ولی دانشی ویلے کرے چی جن ملائکو کیو تبر دے او خاندان دے. او حدیث کے راضی ملائک دا نور نہ پیدا دی
اور جن چرے دا نار نہ پیدا دی مادہ جدا جدا شو دویم دار شروع صلی اللہ پا عابدین و دا ملائکو زجر کئی سورہ سبا کے براش او ملائکو دے خلق تاثر عبادت کو اگی بہینا بل کانو یعبدون الجن نہیں بولی بل نما اصل جن دا ملائکو نے غیر جاگا کا نے ابلیس دا جن نہ دے دا ملائکو نہ دے نو دلتا استثناء سنگ رہے اللہ اغاو استاخور کے استثناء متصل جوڑے اور مسلک دا بعض نحیانو بعض نحات ہوئی استثناء متصل کے مجانست شرط نہیں دخول فی الجماعت شرط ہے تو یو جماعت نہ جنس نہ نہیں پر جماعت کے ناستے نستا استثناء بدائے نسی دیتا ہوں استثناء متصل ہوئے ابلیس اگر چی دا ملائکو دا جنس نہ نو وکانا مغمورا بالملائکہ ملائکو کی پٹو اروح کے بال تناس ملائکو کی اروح کے ناس عبادتوں کول ذکروں کول درسوں کول ظاہر دار چیزا ملائکو نے سبق ہوئے خم ملائکو تے نہیں دبا بیدتیان ازان لار جوڑا کرے چی پورا ملائکو دے ابلیس نے سبق ہوئے خان خیر دے کمون دے بیدتی مولانا سبق ہوئے بے غیرت شوئے دین تداغنی جزکے بے خاص کر قرآن و حدیث یہ رہا دیر طالبانی و واقعی منتر دیری ہوئے بے اور ابلیس آئی سر الناس تو مغورن بالملائکہ ددین بیا بلا مسئلہ روزی چھ ملائکو کی وہ سیدل خو عزت تے نو معلوم ہے چھ ابلیس لم کرامت را گئے ملائکو کی وہ سیدل ابن کثیرم بائے کے بعد کی دید کرامت نہ ہوئی دید استدراج ہوئی کرامت دبا نہ گوری سڑی دبا گورے دیو جنبائے کہ امام شافعی رحمت اللہ علیہ اور دارنگی دو جنید رحم اللہ قول ذکر کرے قول یو شان دے اذا رأیتم الرجل یمشی علی الماء یسیر فی الہوائے فلا تغتروا به حتی تعرضوا امر علی الکتاب والسنہ کلی ستاسو یو سڑے وینے دو بود دا پاس گردی یو سڑے وینے پا ہوا کے لوزی مدو کا کی گئے پہ زرز مرا منڈے وخائی چلا پیر سے پیدا شیدہ لے لوز برگ دے تو گورا پا دریاب کی گردی وقت پین الوندی پا ہوا کے لوزی دا خلانی دے تو سوارو وارا سے کرامتوں نے پیدا شی ادا خلق و تمنڈی ہوئی چدا بزرگ دے فرمائی لا تغتروا بی دو ککی گئے پیما حتی تعرضوا امر علی الکتاب و سنہ داغ خبرہ داغ حالت چلے قرآن و سنت سرو گو رہے گا پخبرے نشے کہتے ہیں دو قرآن سنت دو علماء نے تپو سکے چدا سنگ سڑے دے نو کرامت خدای دے نہ ہوئی کرامت دا اثر کتاب و سنت پسیتل ابلیس سے گلے رسو عاقبت کے پتہ لگے رکھا نو معلوم ہے دا مخ کے اکرام کرامت نو دیتا استدراج ہوئی تکا دجال تبندہ سے اخکار کی درس اس نمونی چرے مرزا غلام محمد تم اخکار شی خلق ویدہ نبی رہو مکرم دے نہ دیتا استدراج ہوئی ہر کلی چرے پا ملائکو کے وہ سیدو دا ملائکو دا ڈل نشا اگر چی دا جنس نہ نشا ام اللہ استثناء متصل سیدہ خیر دے اور پا عمر کم داخل شا یا استثناء منقطع اور پا کلام کی دے کہ بیا تفصیلی
سنگو کل چمگا ملائکو توئی او ابلیس تم اوئی دا ورسر مراد شو گا قلنا للملائکتی و ابلیس یا والجن طول جن پکیو آیا اسجدوا لآدم فسجدوا کل چدوارو تموئی دی یو ڈلی سجدہ اکلا دی بلو نکرگا اللہ ابلیس لیکن ابلیس امر وہ گردو نکرا استثناء ابلیس خبار صورت کے کڑے کم وہ صورتوں نے چمویل پائے بسی بیا طریقہ بلشان پیش گئی دا چونکہ ابتدائی صورت دے گا ندیو جندی صورت کے داغی کلیات پیش گئی علت پیش کی دل پارا چی ابلیس او نکڑا پھر اولی او نکڑا نا جوڑا بودا ما وقتی سر بے خوگے تبی بنی ہو لو دیو جنبے نہیں کری معذورت ہم کو رکھنا ایسا فرمائی نا ابا انکاریوں کو انکار کرے دا منلو دا حکم نا من امتصال دمبری نچے انکار اسی دے امتصال دا امرنا دا مامور بینے میں انکار اسی کر انکار کو دا سجدے کول ابا نفس ابا منع کول انکار خو ابا کی ماند تلفظ مرادی انکارو کی بجوا اور پزلہ کے حالت امداسی چلے انکاری عمل نہ کئی بجوا بانی موئی زنکوم دیتے ابا ہوئی دانے سے معذور ہو بلکہ منینا دائلت شدہ ہے بیا داوجہ انکار والے حکم منع والے حکم کیدی سیدھے مجتہد ہو مجتہد اور مجتہد کل اجتہاد کی اگوی دا امر دا پار دے استحباب دے دا وجوب دا پار نے بعض ایک ہوئی دا سی کیدی سیدھم دا سکڑے اللہ فرمائی نانا واستکبر دی تعاطف علت للمعذور ہوئی دا انکار دا وجہ دلوئے نہ کرے رہے زان لوئے گڑھ لے رہے انکار دے استقبال دا وجہ کرے دے اشتہاد دا وجہ نہ کرے یا دا سو کافر ہوئی چھ انکار دے وجہ نہ کرو چھ معاہدو غیر اللہ تسجدے نہ کم سا اللہ اننا معاہد نہ ہو بلکہ مستکبر ہو دا خوش دل تبادے بیدتان و مشرکان دا خبر پیش کیجئے ہو رکھا شیطان و معاہد و خواہ دم تپتولے کے رشاؤ پر عمل کی ذریعہ مرگ رشتہ خواہ دنیا کی رس خلق شترے چاہیے نفس دا شیطان دے ابلیس عبادت کی اور مصر کیو فندق دے ہوٹل باروین ورطوئی معبد الشیطان دے گئی ایک شیطان عبادت کی دے ابلیس دائی عقیدہ دار سے یو خدا خلے چی ابلیس واقدار متصرف دے دو امدار چکلک معاہد دے غیر اللہ تو چیزیں نے لگی داغی بھی قسم گندہ طریقے عبادت جوڑی کری باروین معبد دے باروین ہوٹل ہم دے معبد الشیطان استقبال کر دے ہوئے استقبال سے تو یہ تکبر دے ہوئے استقبال تکبر نہیں بھیج دیتا تکبر استقبال کی راہ فرق دے استقبال ہمیشہ ہی بغیر استحقاق ہیں پچا کے چی حق دلوئے نشتہ علوئی کئی دے تو استقبال
اور تکبر کل کل بال استحقاق و کل بلا استحقاق. بال استحقاق تنگی لقد اللہ صفت شو المتکبر لہ الکبریا دلویا حق داغر. اگر کہ انسان لماغنا جائز کہ حق دلویا خود انسان نشتے گا اور دا اللہ اشتا وہ استکبار دا اللہ پر صفت کے ونو ہے. اگر استکبار کسی حق نشتے دلویا اور دعوے دلویا کی یہ ابلیس دا چل کرے. اور استکبار قرآن کریم دیر قباحت سر ذکر کرے اور آئی سزاگاہ نے ذکر کری. تکبر سے کرے استکبار حدیث کی رائے مانا راضی وہ ہم دفعہ کہی وہ سڑی یا رسول اللہ دام تکبر دے سڑے خپل جامع صفا ساتھی اور خپل پیزار صفا ساتھی بدن صفا ساتھی نراخ ہے نام تکبر دے اخیر نراخ نظافت دے. او حدیث کرائی یہود خلاف ہو کے نظفوا افنیتکم پلی کمرے صفا ساتھ ہے بولی یہودی ہونے کا حدیث بانے عمل کے دیودا سے گن کے پروتی یہ تو تنظیف ہوئی اس تکبر نہ ہوئی. یہودیان پشان خیرن خچن مکے گا جامع ہم صفا ساتھ ہے بدن ہم صفا ساتھ ہے پل کورون کمرے ہم صفا ساتھ ہے نظیف لوخ ہم صفا ساتھ ہے. تکبر خودی تو ہی کہ بطور الحق وغمت الناس حق خبر طور سی ابھی ہم تپزت کی اڑاڑے سے نہ بھائی تو زور پختو نہیں تو صاحب خبر نہ پڑے گا. اور کار سے بھی سو کی حق پرس خلق تاغیت ابھی اسپک گورے تکبر دیتا ہے دا حق نہ انکار کور اور حق پرس ہو تسپک قتل. ابلیس دا حق نہ انکار ہو کتا آدم علیہ السلام تے اسپک قتل ذکر ہوتا ہے استکبار. مال پہلوی چیزل تا قرآن کلیات کئی رسو چسمر صورتوں نے گو رہے گا دیبا اور استکبار معنی کری لیکن سورہ اعراف کے عبادت لم یکن من الساجدین دا اللہ معنی ہوگا. تکبر سنکڑے قال انا خیر منہ خلقتنی من نار و خلقتہ من طین دا استکبار معنی ہوگا. دا سے معنی دا استکبار سورہ حجر کی نکڑے اور یہ تفسیر کرے ابا یکون مع الساجدین یو دیر شاد کی ولدی انکر قال لما کل یسجد لبشر استکبار انکار ولی کرے ذکر لم اکن دے بار پر وجہ استکبار. اور سورت کہف کے بھی آئے اور تصریح کرے جتنا انکار ولی کیا ولی استکبار کری. یہ روزے انسان ہونا ہوگا ملک امنا کانا من الجن بس سورہ کہف کے صرف دائے ہوئے اور اے علت کا دفع سقر پارا کانا من الجن ففسق عن امر ربهم 15 سال. ابلیس چونکہ دا جناتو نو دا ملائکو نو خنو دا دیو جن خلافیو کو دا امر ضربنا نافرمانیو کو دا سورو سوایتونو کے کم تعبیرات چیلی اگر دا اباو دا وستقبل تفسیر پریوان دریم خبر اوس وکانا من الکافرین دلتا وہ کی بے دو معنی دی وہ خویا عاطفہ دے تفریش بما قبل انکارو کی سڑے دا امر دا اللہ نا اور انکار خاص کر پہ استکبار بانے کری نو دا سڑے کافری کر نو دے شو کانا بمانے سوارا اگر دے شدے دا کافرونا دا کافرو دا ڈلی نو اگر دے
کم الکافر چکم ددن رست کافر کی اگر چاہ وقت کی کافر نو اور اشارہ شو دے تو دے انسانوں کے ہم کافر پیدا کی ابلیس دائی ڈل مشر سے تھا دویم قول دار چکان پخپل مانا دے اور دا ملت دے ما قبل دا ابا استقبال ولی کرے زکا چرے مخی دا کافرون فی علم اللہ دا اللہ پہ علم کی دے دا مخی دا کافران اگر چی بظاہر کے مسلمان و ملائکوں کے اسے دا دلیل سے بری بنے چی عاقبت تا اعتبار عاقبت تا اعتبار حدیث کرا دی یو سڑیوا طول مرد نیکے کارو نے کئی قرآن بوئی منزون بکی عرص بکی آخری عاقبت بے داسشی چی شرک کفر ناراو کے واسطہ شنو مڑبا شنو جانم تا ولرشی دیو جناب ویلیو دا فیصلہ برشاہ مبارک نکے یقیناً چدا یقیناً جنتی دے اور دا یقیناً جہنمی دے ذکر چی انما الاعمال بالخواتیم ما سوا دا چانا چکم قرآن سنت کی جاگ پارا فیصلی کری یقیناً بدانے چدا ولی اللہ دے بس خام خواہ نہ دا عمل نے معلومی خیال امدارے چی ولی اللہ دے بڑے خطرناک مقام وقلنا یا آدم اسکن انت وزوجک الجنہ دا اس بل انعام دے منگا ذکر ایلو دا صورت پر طریقہ دے انعامات بیانی ذکر نور صورتوں کے پدی ترجمے دی جہاں صورت اعراف کی ویلی التا نور تفصیلات مراد ارکل چراغ یو اکرام و شب سجدہ و مخالفی پیدا دے گورے دید دے ابتلا مقام ہوئی طالب اللہ عزت درکڑی خدا موئے سے سکھ برے مخالف نہیں مخالف بری میں گورے تھا دمرا میں خوشحالے گئے بس ٹول دنیا ستاوے پائے بس دوئے میں کرام سری جنت کے وہ سوال او علم گئے دم وہ ستو ستا جوڑے ستا بی بی جنت کی اسی او خورے ددم جنت نہ پریوانا خوراک واسے کم دے چستا سخوا خیم کنزدیم و زید ونتا کنزدی شوتا قصدن نشیبتا سود ظلم والاونا دری خبر ہوتا ہوکلے دروارو کے اکرام جنت کے وہ سوال خوراک فراخ اور کول دا مضر چیز نہ بچ کول چاہتے ہیں گورا ٹول نے مچون شدا خردا خدا زہر و نخر گئے دامو ایسے گورا پمائے پابندی کے پابندی نہ انعام دربان مضر چیز نے بن کے اور زخرا اس کا خدا رہتا ہے اسے نسوار بنے کے تماکو میں نہ پڑے دامانا تبادی کتابوں کے کڑے کہ وہ نہ سو وہ نہ تمباکو نا دافی مونا مطلب داری وہ مضر شے و حالن اگر وقت کے مضر ہو ویرا مضر شے بن نخرے خان دا پتہ احسان کڑے کہ کم چیزوں نے بند کڑی دربان دے اس قرآن دوزوجو کل جنہ اس کن دا سکنان ماخوذی ہاں سکناو سے دل ہوتے وہ سا دا سکون نے ماخوذ سے دل تکی جوخ کے نہ گورے خزے بانا ایتا سکون ہوتی نا اس کن وہ سا توستا بیوی جنت کی اوسی قرآن اختصار کی ہوتی آدم علیہ السلام سے اللہ پیدا کر حدیث کی راضی بیا سواق پس داغ کیڑے پختہ نا گس طرف تا پختے دا ضلع اثر ضرورت نزدے
کو گڑو کے داول اللہ سورہ کرن ددی نے والے بی بی راویستا حوا دادا اللہ شان ہے بس سنگ پیدا کی اور دغا حدیث بالکل حقیقت حمل تعویل کولے دا معتزلہ کا دغا حدیث بس کی نے بختانہ پیدا کر ضرورت نزدے ددی و جنز ناری نو زنانا یو بل سر عمیق تعلق دے پدے وجہ شداغد ضرورن پیدا رکھا ضرورت طرف نہ اور دا سڑے چیکا نا دا زیاد تعلق دزمہ کی سڑے زکا ابتدائی سڑے چیرے دا زمہ کی نہ پیدا ہے زمہ کی لئے خوفی اللہ والا اگر نکاح ہوتا ہے نا زوجہ شوا ابل حدیث کے بیا تعویل دے اغدار شرا ٹولی زنانا دا چینے پختینہ پیدا دی ٹولی نا ظاہر دار چینے نہیں پیدا دائیں مقصد بیادا ہے یا اصل تے اشارہ ہوتا لکہ انسانان تی چتاسو دخور نہ پیدا ہے اصل تے اشارہ یاد تکی تشبیح مرادی کہ زنانوں پر طبیعت کی کوگوالے لاڈو کی کوگوالی پشان حدیث کرائی کتین نے غیر خمات بشی گنا میں شبک ہوگی تو گزارا و سرکو عاشرہن بالمعروف غلام محمد فقیر چلتا کہ عیسیٰ علیہ السلام قبر ہوں دے و طوایت تب جنازہ کے حضیر ہوئی تو قبر سے پتہ لگی تاتا سشی سعلم دے پڑے مقام چاہے تو جنت پہ دے نا قرآن کریم ظاہر نہ معلومی چاہا جنت تو کم تک جنت دار الثواب اور بھائی کا صفتوں نے ذکر کری چکم سورہ توحا کے برازی بر بانڈے کی منا تگی کی بناؤ گے کی بنا گرمی بننے کی در جنت سے دار النعیم دار الثواب دارنگی احبتو راضی دام دلالت کی پر حقیقت پرے سی تو بڑے نراکس شکا بڑے جنت اگلے تعبیر قول کہ احبتو دیتا میں جوزیانا بل دیتا منتقل شاہ لکدے کہ ورس رائشی احبتو مصرن وغاقی کی تعبیر کون دل تعبیر تساجد نقطفار لئی نقار لرا تو بقبل زیبانی باقی خبر ہے احبتو کی دل تعبیر تاجد نشتا حق دائی صرف دائی اعتراض چھپا جنت کے پابندی نشتا رہے اور دل تخویلی چلا تقربا خدا اللہ حکم نے کہا اگر وقت کی دار الثواب نے کر دولے رست دار الثواب کر دی پابندے وہ پکے نہیں اگر وقت کی چونکہ دار الثواب نہ دو مدارس آدم علیہ السلام پر طریقہ دار الثواب سروسنے داخل شے ذکر منہیات پر کرات دیشی ولا تقربا سر ابن قیم کتاب لکھلے حاد الارواح الى بلاد الافراح پر ایک کلام مناظرہ ذکر کرے کیا کم جنت تے اور طرف نہ دلیل بد طرف نہ دلیل فیصلہ کم خبر ہے نہیں کرے اور گلے سے وہ سے دلی کا نہ خوراک پکی ہو کا نا یا اس طبقے وہ کھلا منہا رغدا سطی واسعا اکلا واسعا خریتا سو دنی جنت ما ددید میونا دکولی تا رغدا سی پریوانا خوراک کوئے پریوان ہوئی آئے تو چھپائے کی سمانا نہیں نہ کمن نہ کیفن چھڑی ربا نفر گویا خان دام بگی نشتا لانکی سے بنفر فلان کے بخوری نا لان کی وقت کے بخوری فلان کی وقت کے نا دانشتا بگی پاوا تعمیم دا پارا بیاوی ہے سوشے تمان دا تعمیم اصل کی دا مکان شبیا یو کمی مقدار بل کیفی
اے درغدن شامل شو، بل مکانی اغیت حیث و شیطما شامل شو، مقدار کے کیفیتوں صفتوں کے دارنگے پا مکانوں کی سپابندی نشتر چکم دے اخرین اخرات. سکناشی کا نا پائے کہ مفرد ویلو اسکن خزے پہ آتف کرے اور زوجو وہ کلا کی بیدوارے تسنیہ کرن پائے کہ نقطم داوا کہ پوسیدلو کی خزے دخاون تابع ذکر پہ آتف کرے. اب پا خوراک کی تابعداری نہیں، خواہن دے نخوری گانے روڑے ربے نکی خوراک کیا رہی ہو مستقل ہے. خوراک کی دانشی ویلے لگا تاشی اخوڑا دا سے شو لگا چھ ماں اخوڑا تاو ہر یو پائے کے مستقلی ذکر تسنیہ ہوئی. وَلَا تَقْرَبَا هَذِهِ الشَّجَرَةَ فَتَكُونَا مِنَ الظَّالِمِينَ. حیث شیط ماکم ردیو کو پا مرجاو بانے چھ دا انسانانو مشیتو مشتگرے مشیت ارادشتا پا مشیت ارادے بانے کار کئی اگر چاہتا اللہ دے ارادے دلان دے بھی آیو مضر شے. ولا تقربا هذه الشجرة من چکڑے اند تقربا اکڑے دا من خواستر کی دا خوراک پکارا چھ مخورے داونا دا بوٹے مخورے وہ دیتا تاکید ہوئی پر نہیں کے منہیات اکثر پر ذکر قربان سرداجی لا تقربوا الزنا لا تقربوا مال الیتیم قرآن لا تقربوا وہی کر د تماغ لا تقربا لڑے تاکید دپارا سمن اونا خوڑل خود درکنار خوالا بیم نہ ذکر ہے خوالا اس زیدہ مطلب نہیں چھ خواہ تطلل من دی وہ تاکید مرائی ہاں پر ایک بلے و شرعی فائدہ کم زی چھ دا قربان نہ منع کری نہ مراد پائے کہ منعی من الاسباب کل شدائی زنا تمنیز دیکھے گئے غلا تمنیز دیکھے گئے مال یتیم تمنیز دیکھے گئے مطلب دالے اسباب مکوئے ورے دا نظام ساتھ ہے اسباب کیا خو قریب بشی اور تک ہر کلم مویلو چھ پری صورت کی دا انعامات شمار المطلب دے نو اس کو جدا شمار کو وہ کھلائے جدا شمار کو ولا تقربائے جدا شمار کو دا مقصد بیا بصورت اعراف کے نہ دے ندائے پنو لسیات کی کھلاوانے فے داخل کرے فے وَيَا آدَمُ اسْكُنْ أَنْتَ وَزَوْجُكَ الْجَنَّةَ فَكُلَا اچون کے نعمت آل تک نو مراد نو رغدن تماجد نو دا حکمی دا اللہ دا کتاب هذه شجرہ لوی ونو تموی لوی ونی او کل کل وڑو تموی شجرہ من یقطین ظاہر کی دائی شجرہ دا توی چی دا غیر زیلی وی لوی زیلی اکثر غٹوانو تویلی کی ہے او حاضی دلتا ہے حاضی حاضی دلالت کی پتائین ہو پر تشخص باندھے پئی کی بیا دو قول دی دا تشخص دا ذات تے ہو کہ دا نوع دے حاضی شجر دامانم کی ریشی دا قسم ونا دا قسم کہ دا دے کیولاڑی کالتی اور تعین تشخصی دامانا دا یونا دا خاص کر کہ درے پا قسم آنے نوری نوری دے کرنا آخرا خدا ونا خردایا اون سوا پائے کہ ابن کثیر و نور مفسرین شپگ اقوال کو ذکر کری جسو کوئی دادا غنم ونا مشہور دادا لوی بوٹے ہو غنم سو کوئی دا انگورو الکرم چورتا ہے سو کوئی زیتونو
نو لیکن روایت دا حدیث سے صحیح مرفوع پری باب کی نشتہ تکشف پر احوال تصوف کے ہیں دا شاعری کرے نا آگا پا قرائن و سردا معلوم کرے تفسیر کرے چھے قرآن خطائن نہ کرے وہ دی صفتون نا معلومین شدہ دا پیمونا یا دا تماکو بولے کہ رسل چھے کم دھوکہ اور کئی دا سوانا چھے اخرے کنا نو ہمیشہ بے بادشاہ بے خواہ پیمیو گورا کنا چس چوئی گن سپے جرے بادشاہ نسواری اندر غنم روڑائی چھے اخرے دا سی نخکاری چڑی تا دا بادشاہ اور دا خلوص خیال چرائی دا نشے پا وہ نیکسپیر دیکھا کہ دیشی چاہ گئی خبار صورت ابن کثیر ہوئی آخر کے لا علم عندنا بالتعین لأن اللہ تعالی لم یزال عبادی دلیلا نزالک اللہ تعالی بندگان لر پری بانی دلیل نہ درالے گلے نہ پا قرآن کی نہ پا سنت سید مرفوعہ کی نہ خدا خلق و اقوال دی واللہ علم کمی ہو بکی صحیح دے پتائیں دائے کہ منگتا سفیدہ نہ معلومی دا ذکر اللہ نہ کرے یوونا معلومی چاگا وقت کے مضر ہوا نقصانات پکیو بل مضریت پکی نخ کاری خدا یو دیشی دائے پا خوراک سر سڑے جنت نہ روزی دائے مضر پکی لگو لے کہ دیسی آثار امداسی اور یا کہ دیسی چی پس دار و ثوابنا اغونا پکی اللہ نہیں یخی کرا کرے چی داخل یہ ثواب دا پارا یا یخی خواہ ذرہ تینا لرکڑی اغوخ کی پکی شولو ولی من اکڑیا فتکونا من الظالمین دیر تفریحی پر نہیں بانے جواب نہیں کے ان مقدری کر کنی اصل کے وہ تکونا نے نو نظر کو پا ان مقدر فان تکونا ورے دا مقیدی پاگا نہیں پورے فتکونا سمانا کتاسو نزدیشوے دے ونے تانو ظالمان بشائے اکا نزدی نشوے بس ظالم بنے فتکونا من الظالمین لا تقربا کی لا دیتا نہیں ہوئی اگر تم جنت تزین ہو گی کی گی با جنت تبزے ہو کنا ہو گی کی گی بات تو سب دار دے خوراک دو کیزل دو جن نہیں چیزل تے کھلاوی لی خورائے خوری بغیر دلو کی نام خورائے اگر بلشان خوراک اور جنت میں عام پر دنیا نے قیاس کی لا تقربان نہیں در نہیں پر محاورت عرب کی پر دو طریقوں راضی یو تو تحریمی ہوئی بل تو تنزیحی ہوئی محاورت العرب کی داسی تنزیح سمجھنا لکا تعدیب غنطی یہ حرام نہ رکھو مناسب نہ چدا سے ہوگی دائی تو نہیں تنزیحی ہوئی تحریمی داوی چی بالکل بین خردا و حرام نہیں دا نو دوڑا احتمال اشتا اللہ ندی ولی چدا نہیں تحریمی دا و نہیں خوئے دے داریں گے فتکونا من الظالمین دائے تفریقے پا قربان بانے اور ظالم لفظ دے دے نو ظالم لفظ دا عربے پا لغت کے محاوروں کیوں گورا یو مانے خو ندا یو درجہ ندا لیر شید درجات ہر گلی سدا احتمالات پر لفظ کے دن پراتری پری کی بیا یو احتمال راغستل پتا سی طریقہ پکار دی چی نور آیتونو نور و نصوص سرے مخالفت نراج دا قیدہ دا تعویل دا محتمل تعویل دا مشترک بسن کے چی نور نصوص سرے خلاف نراجی کر کدیتا تا تعویل ویاو کنوئے قرینہ راغلہ دا آیت و دا نس دا سے محمل بیان اول چی دا نور آیتونو دا نور دلائل سرے خلاف راجی دا خناروائی گا
دا قاعدہ یاد ساتاول نو سمانال تک نور نصوص ترے ادلہ ترے نقلیم شتا و عقلیم شتا فریبان نیچے انبیاء علیہ السلام پاک دی معصوم دی گناہوں نا نقلی ادلہ کی مفسرین یو دلیل لکی رسول اللہ ینال عہد الظالمین کی اغب دلیل تحقیق التراج دویم سورت السبا کی وَلَقَدْ صَدَّقَ عَلَيْهِمْ إِبْلِيسُ ظَنَّهُمْ فَاتَّبَعُوهُ إِلَّا فَرِيقًا مِنَ الْمُؤْمِنِينَ خلق پہ ابلیس بسی روان شول ما سوا دے اور ڈلے دا مومنان دی استثناء کی چھے انبیاء نہ داخل ہے بل وسوق داخل دائم جو زجر مقام کی ہوئی تامرون الناس بالبر وتنسون انفسکم دارنگے لما تقولون ما لا تفعلون کہ انبیاء گناہوں کی کنا ددی زجر دپارائیم حقدار شل اعتبار کو پاتے نش دارنگ لأغوینہم اجمعین الا عبادک منہم المخلصین ابلیس ویلو زبراتول بیلارکم ما سوا مخلص بندگان اور اللہ فرمائی سورہ صافات کے انبیاء مخلص کانا مخلصن ہوئی دارنگ انجاکم فاسقم بنبین فتبینو فاسق سڑے چھ خبر روڑینو تحقیق بے کوئے اور دا انبیاء پا خبر کدانی دی ویلی چھ تحقیق کوئے آخری دلم پر رشتہ منت اللہ امر کرے پہ اطاعت رسول اور اطاعت رسولان بانے امت معمور ہے جمیع اقوال و افعال کی استثناء اتنی کڑی نو کسا اقوال و افعال کی گناہوں نے شینو داغیم اطاعت با کیسا دارنگے کہ ددین گناہ صادر شی نو پکار دائی چھ ددین دوچن عذابی بلکہ دریچن عذاب دی ولی بیبیانو دا نبی تیلو کستاسو نا گناہ صادر شنو دوچن عذاب بھئی نو بیا خو انبیاء والا معلوم شدہ امت نا زیادہ عذاب پکار دے اہل علم میری تفسیر قرطبی دیا دلان دے تحقیق اگد لکی اب یاو گو رہے اپائے کہ ثابتی چھ معصومون آنے صغائر کا عصمت من الکبائر اور دلیل عقلی بھی ذکر کرے دا وڑو نم گناہوں نم پاک دی لکلویا نچ پاک دی شرف اکبر کے اتش پیتنا شپیتا کی لکھی مجموعت رسائل دا شامی سواد رسم رسالہ دا رفع الاشتباہ ورطوی تفسیر خازن پر سورت زحا کی لکلی تفسیر دا سورت زحا چھ انبیاء لازم دارا کہ معصوم دی قبل النبوت و بعد النبوت عن الصغائر والکبائر شفا دا قاضی عیاض پر یہ مسئلہ دے تفسیر کرے دویم جلد کی نور امداد سے دیر کتابوں سکھ بڑے بانے اعتراض کی جدا خود شیعہ مسلک دے کہ صغائر کبائر و قبل نبوت و بعد نبوت داغی جواب کتاب دے شرع قائد حاشہ چھ دے نبراس سی ورطوئی اور مصنف دیر غرص رڑے دے نبراس والا اگر یو جواب کی شیعگان ڈوڑے خوی اتم خورینو یو شیر دام نارواش رسو دیتا موافقت ہوئی دیتا مطابعات نوئی دویم دار شیعو مسلک دار ٹک دام بیالے مسلام آئیمہ معصوم دی خو لیکن کل کلتنا شرک صادری کی تقیتا نور سپارش ہوئے مغور کے یومی معاشی دلر کی بیا سپارش نور گناہوں نے بیا منسک ہوئے نفتادہ مسلک ہونے شامی جی کم رسالہ لکلے پائے کہ دا اعتراض جواب کرے چھو ہو رہا سی پشر قائد کی عبل کی ویلی کہ انبیاء علیہ السلام نے جائز دے ہوئی چھ کبیرہ اکڑی گناہ دے کڑی ناغوی خودنی مطلب داشت چھ دا اندری ویلی چھ واقع دی الاختلافات انما فی الجواز لا فی الوقوع واقع نشتتنا خو امکان شتا ہوکا امکان دارے چھ رتر غویشی دا مدر چھ غویشوی خامخ امکان خو کولر مسلم نہیں
خو امکانیات گئے باس کی معتزلہ و بخلاف کے روح المانی آئے کہ ثابتی دلتا دا چی ویلی شی چی دا گناہ دا نبوت دا مخ کی دا دین گناہ کی دا دا معتزلہ و مسلک دا اہل سنت مسلک نے کتے بیزائی نقل کرے اور دائے حمل کرے پا قبل النبوت بیزائی دا قول دا کشاف نہ نقل کرے منہ دیلو چی مکو دا خراب بشی کشاف دا عرصم مسریح من نقل کوئے گا دا معتزلہ و مسلک دے پلا مسلک دا بیزائی بیا لا ینال احد ظالمین کی انتبیہ لکلے انتبیہ خیال شیر ارگل جدا اقوال و دلشتا ددی پا مقتضا بانے اس دی آیت تراش سنگ مانا بکے چی دی سر تعرض رانش اور داغیم دی سر تعرض رانش نئی کیو قولدار چی لا تقربا دا نہی دا تنزیح یہ رو اطاعت یو ادب خیمہ حکار چی دیوانے تا خوالا مزا اور ظلم ستوی خلاف الاولا نامناسب کار گناہ نہیں آگا اچھے وہ بزان زیادتے ہو کے پل زان کے وہ نقصان پیدا کی کم چر ظلم مانو کی رست راضی خیر لا توجیہ منہ غرق ولی لا تقربا مالتا لا دلال کی پتاکید وان غردار سے لا تقربان نہیں دا تحریم نا آغا ونو دای خواوشا گرزدل پہ اللہ حرام کرو فتکونا من الظالمین چی حرام شی اور سڑے کی کنا ضرور گناہگاری کنا بیار ظلم پمانا کی تعویل بنکے روح المانی تمڑ خپو یگی چی لا تقربان نہیں دا تحریم نہیں دا تحریم حملی پا عمد بانے نہ پا خطاو پا نسیان تو لاقل والا ہوئی چکل چاہتا ہوئے داش مخرخا و دلوخی نو بمسکا اگر یہ کرتا خطائشی ہے اس کی تبدانوی چلاوڑ اور بسرالی گنانگار ظالم نے عذر مپیش نو تفریر راضی پا عمد باندے ماند اللہ تقربان دے شجرتا قصدن مور نجے کے گئے دیوانے تا کنیشے بتاسو دا گنانگارو نام کہ قصدن نزدیشوی نو گنانگار بے قصدن ند نزدیشوی اولی سورہ توحا کے عذر راضی فنسیہ ولم نجد لہو عظما دارنگی آگا کتابون شرع قائد و شرع فقہ اکبر ٹول اغیب یا دری توجیہ کے وئی چھ خطا شیر پہ اجتہاد کی ولی ہوئی اجتہاد دا مطلب شہازی کے ٹول نوع تا اشارہ زدہ خیالوں کو شہازی کے تعین دا شخص تا اشارہ دیس تعویلات ویلی کی ٹھیک دا و دسل پارا دے پارا چپا دلو کے دلیلوں کے تعارض رانش دویم دار چی دیر پارا چی دا غلط و خلق و دا مسلک نظام ساتے بیزائی دائری دار حشویہ و مسلک دے حشویہ قاضعیہ زموئی حشویہ آسی جے حشو خیر درنا باطن خالی دے خاصی مالی چونا ڈکشے دا قسم بیرتیان چدائی مسلک دا ملائکم گناہگار دی و پیغمبرانم گناہگار دی حشویہ و داری نائی سر دی تشبیح راجی اور دلشتر سربل طرف تا لفظ ظلم کے مگورا دا سو سریح نرے پا گناہ کے چرا سریح الفاظ دی ہوتا سی تعویل کا ہے دا مشترک لفظ دے مونگے تعویل کو سنگا عام مشہور دا ظلم پا لغت کس تو ان نقص تاوی ظلم سی نقص لم تظلم منہ شیام لم تظلم آئے لغتن ویلے دے بلکہ دی صورت کے پریمانہ مستعملی گی اتپنزو سیاد کے وما ظلمونا ولیکن کانو انفسهم یظلمون دی زمون سے نقصان نہ دے کرے دتا نقصان زان لے برخ کم اکڑشی الوانا محروم شول دمان و سلوانا کنا زان لے برخ کم اکڑ
ظلم د نقص په معنی راځي، او ظلم کله د زیادت په معنی راځي. گویا کہ دے ازدادونه ده، خو اکثر ویل کی نقص اکثر. ظالم ولی ظالم نه ځکه د خپل برخه الله سره کم کړ، مقام کم کو په ظلم کول، په ګناہوں کول. د ظلم مراتب عام لکی، د خلاف اولان شروع کی تر کفر پورے. یو کار خ کار دای ستیدا سے وکاتے بل شانوں کی نو گناہ دے نہ کڑے، خو یار مناسب نہ ہو جدا سے کا. راضی ہوئی تفسیر کبیر کی اور یو رسالے میں بیاری کلے عصمت الانبیاء کی، چدا انبیاء مبارک کی چ ظلم لفظ راغلے مراد تیرے خلاف الاولا اوس گناہ نہ دے. دایو قول دل تبدم شفت کونا من الظالمین، نامناسب کار بدنوشی کرے اور پائے کے بنے برخم کم اچھی بولے کم ادا چی جنت نہ بروزے بیا دنیا تبراش. بلکہ احناف لکھی ہدایہ آخر کی لکلی چی دا ظلم کل اطلاقی پا خطائے اجتہادی، خطا اجتہادی کو یہ ثوابوں کی کن تم کل ظلم ہوئی درین جس کی لکلی دا دمر لوی لفظ دے دا صریح نہ چی ظالم گناہ گار توئی صغیرہ یا کبیرہ یا مشرک کافر دے بولے تخصیص نشتا. یو تا اسباب الظلم ہوئی، اسباب تم اصداقات دا ظلم امیلشی. قرآن کریم کے آغاز 30 آیتوں کی عمر استریو اسباب الظلم مصداقات الظلم چی دا ظلم دے دا ظلم دے دا ظلم دے. اگر بعض پکی شرکیات دی، کفریات دی، بعض پکی ایسے عام گناہوں نے کبیرہ دی. قرآن پا کامل مرتبہ وانے تصریح کئی کر ظلمی پدائی کے استعمال کرے عام. فَأَزَلَّهُمَا الشَّيْطَانُ عَنْهَا فَأَخْرَجَهُمَا مِمَّا كَانَا فِيهِ وَقُلْنَا اهْبِطُوا بَعْضُكُمْ لِبَعْضٍ عَدُوٌّ وَلَكُمْ فِي الْأَرْضِ مُسْتَقَرٌّ وَمَتَاعٌ إِلَىٰ حِينٍ. دلتا قرآن نور تفصیل لکھی چس سرنگے شیطان دے ویست سنگے ویست سچلو شو آغا تفصیلات رسو صورتوں کی ہوئی. دلتا صرف داغا بوتلل ہوئی بس جنت نوت ولی وز لاول سبب لے ذلت ازلہ ازلال دا ذلت نما خود دے. ذل ستو یہ خویدل ہوتا کذل الماشی فتپین لکہ سڑے روانی پلاروانی خٹی او خپے اخوئی گی خپے اخوئی گی کل خدای پخپل اخوئی کل آغاج چمیار ولدا سی سپلے جوڑ کری جا خوئی گی ناغت ہم نسبت بشی مرد خطا اخوئی دا سی سپلے جوڑ کری خود دیم ندے گناہگارا غم ندے گناہگارا اخوئی دلخا. دل دا قرآن ازل لفظوی دید پارا چھے عذر پیش کی دا آدم جیسے تو سمو ہے شیطان روان کار ہے روانے آگا جو اکڑے لفظ دا ازل لبانے دید پارا تسلیو کہ بل صورت کے ازل لبیانے دیوئے انتے تفصیل دا ازل لخولے چھے صورت اعراف کی برادی وسوسہ لم سے ہوتا اکڑا خوا وسوسہ پھٹا پھٹا لم سے چی دھوکا اور کول دا شر خبر ہے سڑی دا پھٹا پھٹا خودل دے دا وسوسہ ہی گا صرف وسوسہ نوا بلکہ ورطہ ایمان حاکما ربکما حاضی شجرت اللہ ان تکونا ملکین و تکونا من الخالدین. شلم آیات کی اگر فیدی اور توخولے دو کئی بری تخل لگی ہو چونے واچو کنا ملک بشیا سے ہمیشہ بپروتے ہیں بیاوی قسم دا تکم کنا قاسمہما
انی لکما لمن الناصحین نفد اللہ ما بغرور دغه مجموعه تصوف فازل او خو یول دی دوار شیطان الشیطان دلته عهدی شول چاته شیطان ابلیس تا مخکې ابتدا نه چې خبره وانه د سړی نوم پکای ابلیس څه کوي ورسره شیطان کې کار چې شروع کنه شیطان ورته لړل شیطانی جوړه کړه دستنه یو خو عن هذا ونی دونی نه منه دونی په وجه انج بیا کړه په وجه سمانه داغه دروغ تعریفونه وکړل چې دې ګدا چل او دې ګدا چل بس ایک ایمانی کنا دے او دوایا غلط صفتونه وکړي دم دا چلو دغه ذلت چې سبب شله اخراج فاخرجوا ما كان فيهم ویستل شیطان دې دوار لرا دای مزونه چې دی پائے کیوں ماسری مزے او زے جنت کا دت اللہ آدم علیہ السلام لمن پاکی ذکر نسبت ټول شیطان ته شورو شیطان روانه کو یہ خویول شیطان لگے دل دی ویستل اگر سی اخراج سببی شه آدم تو سوای مړ وي دغه سړی دا وګوره چې ځل او اخرج فاخرجوا مما كان فيه اشارہ شو دے تما خدای په نعمتونو کې او سوال وکړه صرف یو مضر شینه میں بند کرو بد سوک راغے شیطان راغے هغه سر نقصان ما خو نه کړه نقصان الله انعام هونه بند شه شیطان راضی او سبب شي د تغییر د انعامات وقلنا اهبطوا بعضكم لبعض عدو وقلنا منگوئے اخرج مانا تفسیر جو سسل حقیقت مان شیطان ویست شیطان ہوتا ویلی چوزا خدا نے دی ویلی نہ وقلنا شیطان صرف سبب دے دے اخراج واللہ کرے دے وہ علم دی تکوس ہے احباط صریح پڑے کہ جب بر زین اختر آگوزی کی دیتا احباط ہوئی مقابل دو صعود کر راجی کل گرو سراشی احبتو مصرن نام کے ریشی جدی کمزے دیروا اوچتو خارخ کتو یا کل احباط تائلوشی بمان نفس انتقاد وہ چکم دے مانا حقیقی نو چلوائے کر کوس سے ایتاسو دا استدلال و بیادہ خلق و حشویو چکور آر کلے چی اللہ دے کزدی وہ دلیل سے چی جرم کرے گا تو سزا کو مرتب کی گناہ بان گناہ کرے ذکر جنت نرا کزدی ہے جواب دار چندا سببیت دلتا نشتا ہے ولی دلیل پیدانے شروع راجی فتح بالے دو کلمات دستلی اور اللہ معاف کرے جرم مانے سزا لے مرتب کی نہیں معاف شے دے تو نہیں چومل سزا اور کیوں میں معاف کی دے تو معافی نہیں بیا کر معلوم ہے دا احباط چلے گا نا کزول دا سزا نہ دا عقوبت نہ عتاب دے بلکہ دائیں نتیجہ متفردہ پاکل دا شجر بانے بغیر دا جرم بعض چیزوں کی سے نقصان لا چولی کن ضرر پکے چولی تو خطا سے ہوگا اوخری نہ سر مرتب کی کن اگرچہ گناہگار نے تو شیفروت تھے وہ اتھکے مورے گا آج اس کو حال دارے چھپائے کہ زہری نو دانے شو زہر دے اس کل اور اگر توبہ واسن زہر و اثر نہ گئی توبہ واسن زہر و اثر کئی گا نو داریں کدے کہ توبہ اس طرح دا معافشیم دے خدائے باوجود دائے زہریلی و موزی شجروا
دائے اثر داو چی جنت کی بیان شی اسے دے راکوزی کی بات دے ترتب الاثر ہوئی خط ایسی راکوزی نو دا دنیا دا جون خلاصو دا ذکر کئی آگلے چکوسی ہے نسوئی بعضکم لبعض عدو دا دشمن میدان تے راکوز کرتا دشمن میدان ابلیس جوڑ کر علماء لکھی اول حسد کے پاسمان کے کڑے میں ابلیس کرے حسد دیر ناکار شے اثر پا آدم علیہ السلام اشکا ابلیس پر اثر کچھ گور دلے دوما عزت ورک اور زیر اثر او شڑلم ندائے اثر اش پا آدم علیہ السلام راکوس شکا بعض استاسو دیکھے خطاب اصل کی اولاد تے اولاد آدم اولاد ابلیس دری کو رنے کے بھائی اول سر دشمنی با دنیا کی دارنگ دا اولاد آدم با پخپلم پا قرآن کی دشمنی بیا ولی اثر دا ابلیس پا کرایہ دا حسد دا دشمنی وَلَكُمْ فِي الْأَرْضِ مُسْتَقَرٌ وَمَتَاعٌ إِلَىٰ حِينٍ دارنگ دا دنیا دا وہ سیدو یا وزای و طریقہ اور تخیی اور استاذ دا پارا خاص کر پزمکہ کے داول تعین کی تخصیص وہ سب پورے ہوتا سو پا جنت کے وہ سیدیں جنت پاسمانون کے ہو لیکن دے نرستو بستاز دپارا پزمکہ کی صرف جنت کے نا اسمانون کے نا سب ایساز دپارا مستقرون زید آرام زید حسیدون مستقر سی زید قراری وہ سیدل بمالتے گرزیدل بمالتے یہ تو تبیا مستقر ہوئی آرام تیرا ہوئے جون تیرا ہوئے دا وہ پزمکہ کی گئے اسمان تم نشے خطے دے پارے چور گال تک زیو دورز تیرے کم ہوٹل کے وشپاو کم دزمہ کی نہ پارے چھ سپگمئی کم زے کے اتوے منگ سپگمئی تخیجو زو بخیجی خدا مو ایسی زوال تک دے رہے ہیں آوال تک منگا اڈا جوڑو دو جازونو اڈا یو لخت طرف غرزو لے بل کم زیر تو وہ سیخا مستقر استاذ مکہ کیوں بل خواہ کا زیر سے سیل لدلیشی برا جاست کے لڑشا سمندر دا لڑشا وہ سیدو زیشی ارزوئی اسے وہ سیدل ہونے کی کنا دا جون سامان بئی پکیو کنا او یبا و متاعن متا سے سدوئی دا دنیا دا جون سامان اصل دیتا ہوئی ولی ورطوی متاعوی نفع قلیل تا متق نفع تا متعنوی کل ما یتمتع بی ثم یفنا کم سیزوانی چی لگا فیدہ و آغا سیشی ہو بیا خراب شی دا دنیا ٹول سیزو ندا سیدی کر خوراس کاک سامان دے جامی دی و کار سری کتابون دی سوق پوری و نوی کار و دیار نے بیا بزاردشی بڑیران غور دی باقی شی تا متا نوے لکھی دا دنیا ٹول شے متا حدیث کی راضیت دنیا کلہا متا دنیا خطول متا متا اینن بھئی او ثواب نہیں لیکن وہ خیر و متا ہے دنیا المرت الصالحہ وہ خضر بی بی چیکن اور نیکی دابیا دیر بہترین متا ہے دارنگ متاثت ہوئی نظم الدرر ہوئی اور لسان الربا نے والا اور کئی الجیفت اللتی متاع المستر ورزق السباع والکلاب متا پاسر کیا مردار توئی سارا کی پراتی اور درندگان نازی ہوگی دڑان شرمخان خوری کر انسان خالے خوری چی مجبور شی ورتا نو دنیا ٹول دا سی جیفا دا دو مرشیت نا خورالک مستر چی خوری
کئی کر ڈیرے نو بیا بڑے حالات خراب ہوئی نو متاسی لگا منتقین نفع غستل بس لگا نفع لفظ کم تقلیل ہو تنوین کم تقلیل لے بیا گرے الہین دیکھ وضاحت کی خبر ہے بعض خلق پدی بانے خوشحال نشی جزیرہ مونگ دا ازمکم خرافا دیکھ بہوسو ہمیشہ دا پارا اللہ یا ہمیشہ نشی اسے الہین نیکان لپرے کی تسلی را نیکان ہوئی گورا مونگے دی جنت نراویستو ازمکہ کی بونگا ہمیشہ آغاسب زینہ نپاتشا نا دل تا سروزو لراغلے آغا زیر پارا بیا کوشش کہے کوشش تے کامیاب ہو برسی حین ستوئی ٹکڑے دا وقت تا مطلق الوقت آغا اختلاف تی چاہے لو حینی اور رستوئی چاہے صلیخ رلتوئی چاہے صلور میشو توئی چاہے صلیخ کالو توئی نردیس سی اقوال امام ابو حنیفہ رحم اللہ نے چاہتا پوچھ سکا بر چاہتا داغا نے تپوچ سکا یحین ستوئی ناغوت لا ادری حق لا ادری ہوئی دی ہوئی نا ادری امام ابو حنیفہ زبر نیم پویا تعین نشم کولے مطلق وقت توئی عمر دا دنیا دا چاہ سمرئی دا چاہ سمرئی برا زنانے دا معشومان چپ کی برا معشومان شور کئی زنانے دا پکاری چاہی چپ کے فَتَلَقَى آدَمُ مِن رَبِّهِ كَلِمَاتٍ فَتَابَ عَلَيْهِ إِنَّهُ هُوَ التَّوَّابُ الرَّحِيمُ چونکہ نہ صورت دے انعامات ہو کر دل تک ذکر دے انعام کی دعا اور دائے قبل دلو صرف دعا نہ دعائے بسورہ اعراف کے ملے نہ دتوئی اللہ فرمائی ماں اور تو خولا مہربان ذات ہے خی اور تک تواب الرحیم دیکھو سورت دے انعامات فتلقى آدم تلقی سے دوئی دبار نے اور شے راضی دبل طرف ناراضی اور تیم مخل لڑشی قبول کے حدیث کی رہی تلق الجلب نہ منع رکھا تلق الجلب دبار نہ تجارتون مالو ناراضی و بانڈونا اسخلق والا مخل لڑشی اور ارزان ارزان تیوالی دو کو سرو کی دس بنے کہہ رہے تلقی لفظ کی عزت اشارہ شو دیتا دا کلمات دا اللہ دا طرف نارا روان شول اور دل تک ہی آدم علیہ السلام قبول کرل جولے کی واغست سدا زمان خوف دی دی تو یہ تلقی اللہ اور تو خودر کر دا مہربانی گناہونا منگا کوئی انسانا اور دعاگان مرات اللہ خولی کر اور دا رسول خودلی فتلقى آدم من ربیم بیا عام طور پر ناری نہ ذکر چی اور زنانے تابع کنی دا دعا دوڑ لستل رسول اعراف کی قالا دوڑ ویل فسی ذکر آدم علیہ السلام دخپل رب نخاص سی ذکر کلمات سے جملے دعائی ذکر مر ربی خاص ولے ہوئے رب تدا کلمات رو لے گل دلتا مینس کے بلا واسطہ نشتا ہے دائیں پکی ندی ویلی چی من عرش ربی دا عرش دا رب نے ذکر او پکی نشتا ہے دی بے ضرور قرآن کے ٹک ہزار نزیاد دی گئی اللہ ہی زمان طرف نہ ورسید الکلمات بیا القرآن یفسر بعضو بعضن کلمات سری سورت اعراف کی ذکر کری قبل سوین اللہ والتا ویرے رکھا چدام عزت استاس اپلار ویلو اللہ خیانت نہ کہی درش آیات دا سورت اعراف کی
قال ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. دا تاسو د پلار مور دعا دی دا لولای اللہ اور صدا خود ہے. کم خلق کم روایتنا چپائے کے نور کلمات راضی پائے کے کم کا سید سند پر لحاظ و مرفوعی ٹھیک دے سر لگا کہ صداو سنورو صحیح مرفوع متصل سربل روایت نشتا وکی سم موقوف دی سم منقطع دی سم مرسل دی دا دے پکی سب موضوعات تی پکی چا پکی موضوعات ہم دلتا انڈول کری اگیسوئی روایتی راضی حاکم دا مستدرک نقل کرے بیعقی وغیرہ نقل کرے کہ آدم علیہ السلام اب دعا شور اکڑا اللہ تعالی استانت دعا غارم حاجت غارم و پس سرا بحق نبی کا محمد و حق دا نبی ستائش محمد صلی اللہ علیہ وسلم دانو پا حق دن دعا کو نہ اللہ سے تپوز کو داتا کم سے ذکر دا تازہ پیدا کرم ماں بر عرش تو قتل نو دانون دا غی تاثر لکلو محمد رسول اللہ ما ایچ دا دوما اکرم دے اللہ نو دا پوسی دا با اللہ ما معاف کئی اور پسی بیا ہوئی اللہ او فرمائل چاہو کن دا واقعی دا لولا ہوں ما خلقتک کہ دے نوین ما تم نہ پیدا کرو دوما اکرم وہ گو رو یہ وسیلہ نہ منے گا وسیلہ بذات والا حدیث را گئے اب ہاں مخاب مانے والے مولانا زکریا سے شریک